میری اج دی نظم دا موضوع اے بھا بوٹا۔ بھا بوٹا میرا بہت ہی گوڑھا یار اے، میرا گرائیں اے۔ تے اوہناں دیاں کجھ عادات نوں سامنے رکھدیاں ایہہ میں چند شعر کہے سی۔ اس توں پہلے اوہناں دا تھوڑا جیہا پس منظر جیہڑا میں دسنا چاہنا کہ بھا بوٹے نے بڑی خوشحال زندگی گزاری۔ فیر اللہ تعالیٰ نے اوہناں دے اپر کوئی اپنا خاص کرم کیتا تے نیکی ول آ گئے، لوکاں نوں سدھا راہ دسن لگ پئے، اللہ دا راہ دسن لگ پئے۔ تے اینا کو پرہیزگار بن گئے کہ اک اک قدم بڑا سوچ سمجھ کے رکھن لگ پئے۔ تے ظاہر اے اس دنیا دے وچ جیہڑا بندہ بڑا پارسا تے بڑی نیکی نال چل رہیا ہوندا، اوہناں لئی کئی مشکلاں ودھ جاندیاں نیں۔ شاید اللہ تعالیٰ اوہناں نوں ازمانا وی چاہندا ہوندا۔ اوہ نیکی ول ودھیا تے اس طرح دا کہ اوہنے نوجواناں نوں گھیرنا، رستے وچ جاندے لوکاں نوں گھیرنا، اوہناں نوں نیکی دی گل دسنی۔ تے بس اوہ کجھ اوہناں دا مزاج اس طرح دا سی کہ تھوڑا جیہا سخت لہجہ، یا اوہناں دی کوشش ہوندی اے کہ ہن میں جیہڑی گل کر رہیا ہاں، ایہہ بندے دے اتے پوری اثر انداز بندے تے ہونی چاہیدی اے۔ تے فیر ویلا کجھ اس طرح دا وی آ گیا کہ لوک، نوجوان خاص کر بھا بوٹے نوں آندا ویکھ کے نا رستہ بدل لیندے سی کہ بھا بوٹے نے گھیر کے نا اپنی گل سنانی اے۔ اسے طرح ہی اوہناں دا مزاج قائم و دائم رہیا تے اوہ اپنے حالات نوں بہتر کرن واسطے اک فیکٹری جان لگ پیا، مزدوری کرن لگ پیا۔ تے اوتھے وی کجھ اس طرح ہویا کہ اوتھے مزدوری کرنی تے اک وچ چٹے کپڑیاں والا پتی لیندا سی۔ ممکن اے اوہ کوئی ٹھیکیدار ہووے۔ بھا بوٹے نوں اوہ گل چنگی نہیں لگدی سی وی محنت اسیں کردے آں تے ایہہ چٹ کپڑیا جناب خواہ مخواہ ای اپنا حصہ، اپنی پتی لے کے پراں ہو جاندا۔ اک دن اوہنوں غصہ آیا تے اوہ میاں کول چلا گیا۔ میاں صاحب جیہڑا مل دا مالک سی، اوہنوں جا کے قصہ سنایا وی محنت اسیں کردے آں، اوہ چٹ کپڑیا اپنی پتی کیوں لیندا اے؟ تے اوہ مل دے مالک نے بڑے غور نال اوہناں دی گل سنی تے بجائے اس دے کہ اوہ چٹ کپڑیے نوں ہٹاندا، اوہنے بوٹا صاحب دا جناب پتہ کٹ دتا۔ بوٹا صاحب نوں نوکری توں فارغ کر دتا، بوٹا صاحب گھر آ گئے۔ تے میں اوہناں دے اس طرح دے رویے، اوہناں دے مزاج دے اپر فیر ایہہ کجھ شعر کہے کہ بھا بوٹے توں رہ نہیں ہوندا، چپاں وٹ کے بہہ نہیں ہوندا۔ بھا بوٹے توں رہ نہیں ہوندا، چپاں وٹ کے بہہ نہیں ہوندا۔ اوہ جیہڑا کجھ کہنا چاہندا، قسمیں ساتھوں کہہ نہیں ہوندا۔ ملا جیہڑا لائی جاندا، پھٹ شرک دا سہہ نہیں ہوندا۔ وڈھو ٹکو مارو سبھ نوں، جد تک مسئلہ طے نہیں ہوندا۔ اور ساڈے لئی ایہہ گاما بنیا، چھیتی کدھرے ڈھیہہ نہیں ہوندا۔ اکو گل تے اڑیا رہندا، جد تک گل نوں گہہ نہیں ہوندا۔ بھا بوٹے توں رہ نہیں ہوندا، چپاں وٹ کے بہہ نہیں ہوندا، چپاں وٹ کے بہہ نہیں ہوندا۔